جنہوں نے سرکار نو منیا ہے انہوں نے پھر دنیا نے بھی منیا ہے تو منتی پئی ہے تو منتی رہے گی، کیونکہ انہوں نے غلامی دا حق ادا کر چھڑیا، تو پھر پروردگار عالم نے انہوں اتنے انعامات کی بھی بارش فرما دی، اعلان فرمایا میں انہوں نال راضی ہو گیا ہوں، میرے نال راضی ہو گیا، میں انہوں نال دیکھو ساری دنیا میرے سمیت پیران سمیت سیاست دانا بیوروکریٹس جو بھی دنیا کا بندہ لے لو، ہر بندہ اللہ کو راضی کرتا ہے، اللہ راضی ہو جائے، جہاد کرنے والا، حج کرنے والا، عمرہ کرنے والا، صدقہ خیرات کرنے والا، روزے رکھنے والا، نماز پڑھنے والا، تلاوت کرنے والا، ہر بندہ چاہتا ہے کہ رب انہاں ہستیاں دی کڈی وڈی شان ہے جنہوں رب خود اعلان کرے میں راضی ہو گیا، میں پروردگار عالم خود اعلان کرے نا اپنی لا ریب کتاب دے اندر میں انہاں نال راضی ہو گیا، وہ میرے نال راضی ہو گیا۔ عزیزان گرامی قدر، وہ اسلام کے جڑے ہیروز نے انہوں کی لسٹ بہت لمبی ہے، مگر میں چند نفوس قدسیہ کا ذکر کرنا ہے۔ اساں نے ویکھنا ہے آپ دے اتنے لا کے بھی کہ اسی کس لیول تے جا رہے ہیں، انہاں ہستیاں نے کس لیول تے منیا ہے نبی نو، اسی کس لیول تے منیا ہے۔ رب نے قرآن کے اندر اعلان فرمایا، جڑی میں آیت مقدسہ خطبے کے اندر تلاوت کی تھی، سورۃ مجادلہ شریف کی آیت نمبر 22، پروردگار عالم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ، فرمایا تسی کوئی بھی ایسی قوم نہیں پاؤ گے کہ جڑی اللہ نو بھی منتی ہوئے تے اللہ دے رسول نو بھی منتی ہوئے تے قیامت دے دن تے بھی ایمان رکھتی ہوئے تے پھر اللہ تے اللہ دے رسول دے دشمنوں نال تعلق رکھے۔ تسی ایسا ایمان والا کوئی نہیں ویکھو گے کہ جڑا اللہ نو بھی منتا ہوئے، قیامت دے دیہاڑے تے بھی ایمان رکھتا ہوئے تے پھر اللہ تے اللہ دے رسول دے دشمنوں نال تعلق رکھے۔ یہ ہو سکتا؟ قرآن کہہ رہے ہیں، میں اپنی پنجابی زبان وچ مفہوم عرض کرنے کی کوشش کر رہا ہوں، شاید سمجھ آ جائے۔ فرمایا لا تجدوا قوما، تسی ایسی کوئی قوم نہیں پاؤ گے یؤمنون جیڑی ایمان والی ہوئے، باللہ اللہ نو منن والی ہوئے، والیوم الآخر آخرت نو بھی، مطلب کہ ایک مومن ہوئے، اللہ نو مندا ہوئے، قیامت نو مندا ہوئے، پھر کی ہوئے یوادون، تو محبت رکھتا ہوئے کنہاں نال، من حاد اللہ ورسولہ، اللہ تے اللہ دے رسول دے دشمنوں نال محبت رکھتا ہوئے، ہو سکتا نہیں۔ مطلب کہ یہ کہ جڑا اللہ نو مندا ہے، قیامت نو بھی مندا ہے، ایمان والا کہلواندا ہے، تے اے ہو ہی نہیں سکتا کہ وہ اللہ تے اللہ دے رسول دے دشمنوں نال تعلق رکھے۔ مومن کبھی بھی انہاں نال محبت کر سکتا نہیں۔ وہ دی محبت کس لیول دی ہوئے گی پھر؟ اللہ پاک ارشاد فرماندے نے جیڑا اللہ تے اللہ دے رسول دا دشمن ہوئے، وَلَوْ كَانُوا آبَاءَهُمْ، بھاوے انہاں دے پیواں وچوں ہوئے، او ابناءہم، تے بھاوے انہاں دے پتراں وچوں ہوئے، وَإِخْوَانَهُمْ، تے بھاوے انہاں دا بھرا ہوئے،
او عشیرتہم یا قریبی رشتہ دار ہوئے. گل سمجھ آ رہی ہے؟ فرمایا اللہ تے اللہ دے رسول دا ہوئے دشمن, اللہ تے اللہ دے رسول نے رکھدا ہوئے عداوت, تے پاویں انہاں دے ماں پیو ہوئے, پاویں انہاں دی اولاد ہوئے, پاویں انہاں دے بھیناں دے بھرا ہون, تے پاویں انہاں دے قریبی رشتہ دار ہون. فرمائے ہو سکدا نہیں. کیوں؟ فرمائے انہاں نال نہ وہ اپنے پیواں نال, اپنے بھراواں نال, اپنے رشتہ داراں نال کدی بھی محبت کر سکدے نہیں. اگر انہاں دے ماں پیو, انہاں دے بھرا, انہاں دی اولاد, انہاں دے رشتہ دار اللہ تے اللہ دے رسول دے دشمن نے, تے انہاں ایمان والے دے بھی وہ دشمن نے. اللہ نے فرمایا ایڈے ایمان والے نے کی دے نے؟ فرمایا اولئک کتب فی قلوبہم. جی بول سبحان اللہ. پروردگار عالم نے سورۃ المجادلہ کے اندر اعلان فرمایا اولئک کتب فی قلوبہم الایمان. فرمایا او لوگ جڑے اللہ نو منن والے نے, تے قوم قیامت نو بھی منندے نے, آخرت نو بھی منن والے نے, وہ ایمان والے نے, وہ ایسے نے جڑے اللہ تے اللہ دے رسول دے دشمن ہون, اللہ تے اللہ دے رسول نال محبت نہ کردے ہون. وہ ایمان والے ایسے ایمان والے نے کہ انہاں نال محبت نہیں کرن گے, بھاویں انہاں دے ماں پیو ہون, تے بھاویں انہاں دی اولاد ہوے, تے بھاویں انہاں دے بھرا ہون, تے بھاویں عشیرتہم انہاں دے قریبی رشتہ دار ہون. جڑا اللہ تے اللہ دے رسول نال دشمنی رکھدا ہوئے گا, عداوت رکھدا ہوئے گا, انہاں دے ایمان دا لیول اے کہ انہاں نال محبت نہیں کرن گے. کیوں نہیں کرن گے؟ فرمایا اولئک کتب فی قلوبہم الایمان. کیونکہ اللہ نے انہاں دلاں دے اندر ایمان پکا کر چھڑیا ہے. اللہ نے انہاں ایمان والیاں دے دلاں دے اوتے ایمان نو لکھ چھڑیا ہے. وہ ایمان دے بڑے پکے پیڑے نے, کیونکہ رب نے انہاں دے دلاں اوتے ایمان لکھ چھڑیا ہے. فرمایا وَأَيَّدَهُم بِرُوحٍ مِّنْهُ, کہ اللہ نے روح نال انہاں دی مدد فرمائی ہے. مطلب کہ یہ جناب جبریل بھی انہاں دی مدد آ کے کردا ہے. اللہ فرماندا ہے پھر انہاں دا انعام میں کی رکھیا ہے. فرمایا وَيُدْخِلُهُم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا. فرمایا او لوگ جنہاں دے دلاں دے اندر اللہ نے ایمان لکھ چھڑیا ہے, فرمایا او ایڈے ایمان نے کہ اللہ انہاں دی مدد روح نال بھی فرما دے نے. پھر اللہ پاک انہاں نو کی کرے گا؟ جنت دے اندر داخل فرمائے گا, جنت دے باغات دے اندر داخل فرمائے گا, جنہاں وچ نہراں جاری نے, جنہاں وچ نہراں جاری نے, جنہاں وچ نہراں جانی ہے. کہ اگے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ. اچھی محبت نال بول سبحان اللہ. اللہ پاک اعلان فرما رہا اللہ انہاں نال راضی ہو گیا ہے. او اللہ نال راضی ہو گئے نے کون؟ جنہاں دے دلاں وچ اللہ نے ایمان لکھ چھڑیا ہے. اللہ انہاں نال راضی ہو گیا ہے. او اللہ نال راضی ہو گیا. سارے بولو اللہ انہاں نال راضی ہو گیا, او اللہ نال راضی ہو گئے. اللہ فرماتا اولئک حزب اللہ. فرمایا یہی تے لوگوں نے جڑے اللہ دی جماعت ہیں, یہی تے وہ لوگ نے جڑے اللہ دا گروہ ہے, اللہ دی جماعت ہے. تے اگے فرمایا الا ان حزب اللہ هم المفلحون. فرمایا خبردار, بے شک اللہ دی جماعت ہی کامیاب جماعت ہے. اللہ دی جماعت کامیاب جماعت.